بندہ سی کوئی تے ہر وقت اکو ای دعا کرے، "ربا سوہنا، جیہڑا میرے نصیباں دا لکھیا ہویا مینوں دے دے، ربا سوہنا، جیہڑا میرے نصیباں دا لکھیا مینوں دے دے۔" اک دن اس بندے دے گھر کسے دی گاں وڑ آئی۔ اس بندے نے کی کیتا کہ فٹافٹ نا چھری پھڑی، چھری پھڑ کے اوہنوں ذبح کیتا۔ ذبح کر کے گوشت اپنے محلے آلیاں نال ونڈیا تے جیہڑا بچیا سی نا، اوہ اوہنے آپ کھا لیا پکا کے۔ اوہ جدوں کھاندا پیا ہووے نا تے پچھوں بندہ آ گیا جیہدی گاں سی۔ اس بندے نے آکھیا، "اللہ دے بندے، میری گاں توں ذبح کر کے کھا لئی اے، ایہہ توں کی کیتا اے؟" اس آکھیا، "میں تیری گاں نہیں کھادی، میں اپنے نصیب کھادے نیں، مینوں میرے رب نے میرے نصیباں دا لکھیا دے دتا اے۔" اوہ بندہ بڑا پریشان، اس آکھیا، "یار، کوئی گل کر کرن آلی، کوئی عقل آلی گل کر، توں ایہہ زیادتی کیتی اے، ظلم کیتا اے۔" اس آکھیا، "کوئی زیادتی نہیں، کوئی ظلم نہیں، مینوں میرے رب نے میرے نصیب دتے نیں۔" چلو، بندہ حضرت داؤد علیہ السلام کول چلا گیا۔ حضرت داؤد علیہ السلام نوں جا کے عرض کردا، "حضور، ایہہ بندہ، ایہدے گھر غلطی نال میری گاں وڑ گئی اے، اس بندے نے میری گاں ذبح کر کے نالے محلے آلیاں نے گوشت ونڈ دتا، نالے ایہنے آپ کھا لیا۔ ایہہ ایہنے کیہڑا انصاف کیتا اے؟ اتوں آہندا پیا میں اپنے نصیب کھادے نیں، میں تیری گاں نہیں کھادی۔ ایہدے کولوں ذرا پچھو تے مینوں میری گاں لے کے دیو۔" حضرت داؤد علیہ السلام نے فرمایا، آکھیا، "ہاں بھئی، توں ایہہ زیادتی کیتی، ظلم کیتا اے، ایہہ تیرا حق نہیں سی بندا انج کرن دا۔" اس آکھیا، "میں اپنے نصیب کھادے نیں، میں رب دا دتا کھادا، میں کیہڑا ایہدے گھروں گاں لین گیا سی؟ جاؤ، جا کے جتھوں مرضی انصاف کرا لو۔" اوہ بندہ چلو کوئی نہ، اوہنے منی۔ حضرت داؤد علیہ السلام نے فرمایا، "ٹھیک اے، کل تے فیصلہ رکھ لو۔" کل دا دن ہو گیا منتخب۔ رات نوں اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام نوں وحی کیتی۔ اللہ پاک نے فرمایا کہ اے داؤد علیہ السلام، اوہ جیہڑا بندہ اے نا پچھے گاں لین آلا، اس بندے نوں آکھو کہ ایہہ گاں ایہنوں معاف کر دیوے، کوئی گل نہیں۔ حضرت داؤد علیہ السلام نوں وحی ہوئی سی۔ حضرت داؤد علیہ السلام نے دوسرے دن عدالت لگی تے فرمایا کہ اللہ دے بندیا، ایہہ گاں معاف کر دے، اللہ فرماندا پیا۔ اس آکھیا، "مینوں چنگا تسی انصاف کیتا اے، میں تہاڈے کول انصاف لین آیا واں تے تسی آہندے او معاف کر دیو۔" حضرت داؤد علیہ السلام نے فرمایا، "مینوں اس گل دا نہیں پتا، اللہ فرماندا پیا کہ معاف کر دے تے توں معاف کر دے۔" اس آکھیا، "میں معافی کوئی نہیں دینی۔" حضرت داؤد علیہ السلام نے فرمایا، "کل دا دن رکھ لوو تے میں اللہ پاک کولوں مزید پچھنا واں۔" دوسرے دن فیر وحی ہو گئی۔ اللہ پاک نے فرمایا، "اے داؤد علیہ السلام، اس بندے نوں آکھو کہ اوہ جیہڑیاں پچھلیاں گاواں رہندیاں نا، اوہ وی اس بندے نوں دے دے جیہنے تیری گاں کھادی اے۔" حضرت داؤد علیہ السلام آپ بڑا پریشان ہوئے بھئی ایہہ کیویں دا حکم آ رہیا اے۔ چلو، حضرت داؤد علیہ السلام نوں اللہ پاک دا حکم سی۔ حضرت داؤد علیہ السلام نے اس بندے نوں آکھیا بھئی اوہ جیہڑیاں پچھلیاں گاواں نیں نا، اوہ وی اس بندے نوں لیا کے دے دے، اللہ فرماندا پیا۔ اس آکھیا، "لے بھئی، چنگا انصاف آلی چس نہیں آ گئی، ایہہ کیہڑا کم ہو گیا میرے نال؟ بھئی میں تہاڈے کول اک گاں لین آیا، تسی میریاں پچھلیاں وی دواندے پئے او ایہنوں، ایہہ تسی کیہڑا انصاف کیتا؟" ہلا گلا مل گیا، ہر پاسے شور مچ گیا۔ حضرت داؤد علیہ السلام نے فرمایا کہ ٹھیک اے، کل نوں فیر مزید عدالت لگے گی۔ فیر رات نوں حضرت داؤد علیہ السلام نوں وحی آئی۔ اللہ پاک نے فرمایا کہ اے داؤد علیہ السلام، اس بندے نوں آکھیں کہ اوہ جیہڑیاں پچھلیاں گاواں اوہ وی دے دے، زمیناں وی دے دیوے، غلام وی دے دے اس بندے نوں جیہنے تیری گاں کھادی اے۔ جدوں حضرت داؤد علیہ السلام نے جدوں اوہنوں ایہہ گل آکھی تے اوہ بندہ پیراں توں اٹھ گیا۔ اس آکھیا، "چنگا انصاف کیتا جے، میرے کول گاں لے آئی تے میں اس بندے کول لے لانا، مینوں تہاڈے انصاف دی کوئی لوڑ نہیں۔" حضرت داؤد علیہ السلام نے فرمایا، "ہن نہیں۔" حضرت داؤد علیہ السلام نے اس بندے دا ہتھ پھڑیا تے پچھے کوئی عوام لگ گئی، اک دریا دے کنارے تے لے گئے۔ پچھے پچھے امتی وی سارے، اوہ بندہ وی، اوہ مدعی وی، گواہ وی، سارے اوتھے چلے گئے۔ اوتھے جا کے نا تے حضرت داؤد علیہ السلام نے فرمایا کہ ایہہ درخت نوں جاننا ایں؟ اس آکھیا، "نہیں، نہیں، میں درخت نوں نہیں جاندا۔" حضرت داؤد علیہ السلام نے فرمایا، "توں جاننا ایں چنگی طرح۔" اوہنے کہیا، "نہیں، نہیں، میں نہیں جاندا۔" حضرت داؤد علیہ السلام دے کول اوتھے کہی پئی سی۔ حضرت داؤد علیہ السلام نے کہی دے نال نا ٹپا ماریا تے تھلوں چھری نکلی۔ چھری دے وچ نا تازہ تازہ خون لگا ہویا۔ حضرت داؤد علیہ السلام نے فرمایا کہ ایہہ خون جاننا ایں، ایہہ چھری جاننا ایں کیہڑی اے؟ اوہ بندے نوں سارا پتہ لگ گیا۔ اس آکھیا، "میں جاننا"، لیکن مکر گیا اوتھے ای۔ اس آکھیا، "نہیں، نہیں، میں نہیں جاندا۔" حضرت داؤد علیہ السلام نے فرمایا، "عزت نال من جا، نہیں تے میرے کول گواہ وی موجود نیں، سارا کجھ موجود اے۔" حضرت داؤد علیہ السلام نے فرمایا کہ جیہنے تیری گاں کھادی اے نا اس بندے نے، اس بندے دے پیو دا توں غلام ہوندا سیں۔ ایہہ ساریاں گاواں، مجھاں، آہ زمین جائیداد، نوکر چاکر سارے ایہدے نیں، تیرے نہیں۔ توں اپنے مالک دے نال آیا سیں تے توں اپنے مالک نوں ایسے چھری دے نال ذبح کر دتا سی تے ایتھے دفن کر دتا سی تے اس بچے نوں یتیم کر دتا سی۔ اللہ پاک نے کجھ وقت دے وچ آ کے تے ایندا فیصلہ اج کرنا سی تے کر دتا اے۔ ہن تینوں پتہ لگا رب دا عدل، کڈا انصاف کیتا اے؟ چپ کر کے سارا کجھ ایہنوں دے دے، جے اگر جان دی مان چاہنا ایں تے۔ اوہ بندے نے اک گاں نہیں بلکہ ساریاں گاواں، زمیناں، جائیداداں، نوکر چاکر سارے اس بندے دے ناں لا دتے۔ سو گل کرن دا مقصد اے، نصیباں دا لکھیا اوہ مل کے رہندا اے، لیکن جتھے حق ہووے، حق وی ہمیشہ حق آلیاں نوں مل کے رہندا اے۔ تہانوں نہ ملے، تہاڈی اولاد ایہہ ضرور منتقل ہو جائے گا۔ گل دی سمجھ آئی ہووے نوں لائک شیئر ضرور کریو تے کمنٹ کر کے اپنی رائے دا اظہار کردے جائیو۔ رانا نعیم ولوں بہت سارا سلام۔